جدے بندے آئے نے دنیا تے آئے نے کہ نہیں آئے اللہ اللہ سامنے آگ پئی بڑھ دی آگ دیاں لاٹاں بڑیاں تیز بڑیاں اونچیاں اونچیاں لاٹاں ایڈی بڑی آگ کے مفسرین فرماندے نے لوکاں منتاں منیاں نظراں منیاں میں اس جناب میرا کام ہو جائے تے میں اس آگ وچ انیاں لکڑاں دیواں گا جڑیاں ابراہیم علیہ الصلوۃ والسلام جلان واسطے پاڑیاں گئیاں لکڑاں جمع کیتیاں گئیاں کئی دن لکڑاں جمع ہوندیاں رہیاں تے پھر آگ بڑھ پئی اللہ مبتسین فرماتے نے ایڈی اونچی آگ کے اللہ دی زمین تے ایڈا بڑا پہاڑ قدیم لگا جڑی بڑی آگ بڑھ پئی نا زمین تو لگ کے آسمان تک آگ دیاں لاٹاں تو دی کوئی پرندہ بھی گزر نہیں سکدا اگر کوئی پرندہ گزردا ہے تے جل کے وچ گر جاندا اتنی زبردست آگ ہے اندازہ کرو نا کڈی بڑی آگ ہوئے گی آگ جلا نہیں تے ہن سوچن بیٹھ کے بھی ابراہیم نوں سٹنا کیویں وچ وہ سچ آکھیا نا کسی نے مشرک تھلے اکر رکھ کے اتنے بہ جاتا ہے وہ پہلے اگ پالی ہن سوچن ابراہیم سڑنا کیویں اللہ اللہ پھر انہوں نے ایک چولہا بنایا پینگ نما چولہا بنایا اس دور اندر دا نام منجنیق سی منجنیق تیرے وچ رکھنے تے چولہا دے کر کے ابراہیم نے وچ سٹ دینے اللہ بنا کے تے بٹھایا جناب ابراہیم نو دے اندر واہ ابراہیم رب دی محبت دیاں پینگاں چھوٹن لگا ہے رب دا پیغمبر پیار دیاں پینگاں تے بڑے لوگ چھوڑتے نے لالا تے مجروح دیاں پینگاں بڑیاں چھوٹ چھوٹ کر کے ویکھیاں لوکاں نے اصل پینگاں نے جڑیاں رب دی محبت دیاں پینگاں اتنا پینگاں دی گل بڑی پیاری ہے اے چولا ہر کوئی نہیں چول سکدا اے چولا او چول جائے جدے دل وچ اللہ تے توکل تے بھروسہ ہوے مفسرین فرماتے نے حضرت ابراہیم علیہ السلام بیٹھ کے جدوں دین لگے چولا جبریل آئے آگ کے اندر ابراہیم جی جلدی دسو آگ بجھا دیواں بند کر دیواں اڑا دیواں کر کے لے جاواں فرمایا تو کون ہے جی میں جبرائیل ہوں فرمایا آپ آیا ہے یا میرے یار نے کھلایا ہے واتخذ اللہ ابراہیم خلیلا واتخذ اللہ فرمایا سانو زمین تے ایک یار پسند آیا سی او دا نام ابراہیم رکھیا ہے اللہ فرماتے نے ساڈے یار دا نام ابراہیم ہے حضرت ابراہیم فرماتے نے جبریل آپ آیا ہے یا ساڈے یار نے کھلایا ہے آنا میں تے آپ آیا فرمایا او میرا یار ہے میں او دا یار ہوں میرا پیارا ہے میں او دا پیارا وا دس تو وچ کی پیا کرنا ہے بڑا ہو جا نکل جا وچوں اج یار نوں یاری نے بان دے اج محبت دا پتہ لگ لین دے اج پڑھن دی اگ جڑی پڑھ دی ہے اج چلن دے ابراہیم چلدا ہے جے یار جلاوے تے لکھ وار چلو جے رب مارے تے لکھ وار مرو جے رب ختم کرے تے لکھ وار ختم ہونے تیار ہاں جے میرا یار مینوں دنیا تو لے جانا پسند کر دے تے میں خوش ہو کے جاواں بڑا ہٹ جا جبریل یار دے درمیان وچ نہ آ بڑا ہو جا جبریل دی گل میری تے میرے مالک دی ہے اج گل میری تے میرے یار دی ہے اے چولا یا محبت دا لیا چولا ابراہیم نے اے دعا کے وچ جان لگے نے تو آسمان توادا لگیاں کلنا یا نار کونی وچ جبریل نہیں آیا اکثر جو ہوتا ہے وچ جبریل دے ذریعے پیغام آندا ہے لیکن ڈائریکٹ رب نے متکلم دا سیگا بول کے آکھیا فرمایا جو ساڈے ابراہیم نے وچ جبریل نہیں پایا تے سیگا تو پانے اج یار دی یار نال گل ہے کلنا یا نار کونی بردم سلاما بردم سلاما بردم سلاما علی ابراہیم اول خمد خدا دیتائی اول خمد خدا دیتائی ات جو مالک خر ہر دا اس کا نام پکارن والا کس میدان نہیں ہر دا پتہ لگ جائے یار یہ ساڈے نال پیار ہوئے گا تے آپ پہ بچائے گا انہوں بھروسہ کہیں دے